دنیا والے او دنیا نہیں سدا رہنی، او دنیا کوڑ میں لا کڑی بات دائے، او مارو لکھ اڈاریاں چن دے ول، اے بھی کسے دن آخری رات دائے، تے رشیا والے او زہرا نے ٹوٹ جانا، پاسا پلٹ جانا کائنات دائے، جے گزریا سردار دو عالماں وچ، ہو رہنا نام محمد دی ذات دائے، رہنا نام محمد دی ذات دائے، تے مان ٹٹ گئے کفر دیاں طاقتاں دے، او جدوں حیدر نے خیبر دا باب چکیا، او ہاتھ قلم کر لے مصری عورتاں نے، صاحب حسین نے جدوں حجاب چکیا، تے کائنات سردار سب جان دیے، میرے مصطفیٰ دی حسین پاک تائی، سورج پیٹیا چن نے قدم چومے، او کملی والے نے جدوں نقاب چکیا، او کملی والے نے جدوں نقاب چکیا، کملی والے دے حسن دا ویکھ جلوہ، کملی والے دے حسن دا ویکھ جلوہ، استقبال دے لئی مہتاب نکلے، او گردن خم ہو گئی تاجاں والے آدی، تاج پہن کے جدوں جناب نکلے، تے او دے در اتاں فیض یاب ہو کے حبشی حبش دے مثال گلاب نکلے، او سردار سرداریاں او دیاں نے، او دا حکم ہووے آفتاب نکلے، او دا حکم ہووے آفتاب نکلے۔